اندر تساں احباب نے اعلان سماعت فرمایا کہ آئندہ خطبہ جمعہ دا عنوان ہے وسیلہ۔ انشاءاللہ میرے اللہ نے اپنی خاص مدد اور توفیق ارشاد فرمائی تے میں تواڈے سامنے اللہ دے قرآن وچوں اور امام الانبیاء علیہ الصلاۃ والسلام دے سچے فرمان وچوں مسئلہ وسیلہ بیان کرنے واسطے حاضر ہویا۔ اللہ مینوں اور توانوں کتاب و سنت نو سمجھ کے اس حق دے مطابق اپنی زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے۔ یہ مسئلہ وسیلے والا اختلافی مسئلہ نہیں، لیکن کچھ مقاصد دی خاطر کچھ لوگاں نے انہوں اختلافی بنا دیتا ہے۔ میں انشاءاللہ تواڈے سامنے اس بات نو اس طرح بیان کرانگا کہ توانوں سمجھ آئے گی کہ ایدے وچ اختلاف والی گل ہی کوئی نہیں۔ اختلاف اودوں ہوندا ہے جدوں اللہ دا قرآن چھڈ کے امام الانبیاء علیہ الصلاۃ والسلام دا فرمان چھڈ کے علماء کرام دے کیلو کال امامہ دیاں باتاں اور مختلف امتیاں دیاں باتاں نو سامنے رکھیا جاندا ہے، پھر اختلاف پیدا ہو جاندا ہے۔ اور اگر صرف اللہ دا قرآن اور امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سامنے رکھے آ جائے تے پھر کوئی اختلاف باقی نہیں رہندا، کیونکہ نہ قرآن حدیث دے مخالف ہے اور نہ ہی حدیث قرآن دے مخالف ہے۔ جو قرآن کہندا ہے وہی بات حدیث کہندی ہے، اور جو حدیث کہندی ہے وہی بات رب دا قرآن کہندا ہے۔ اس لئی انہاں دے وچ اختلاف کوئی کسی قسم دا موجود نہیں۔ جے صرف انہاں نوں ہی لیا جائے تے اختلاف ختم ہو جاندا ہے، اور لینا بھی انہاں نوں ہی چاہیدا ہے، کیونکہ رب نے آسمان تو کنیاں چیزاں نازل فرمائیاں، تو ایک اپنا قرآن اور ایک نبی علیہ السلام دی حدیث، تیسری کوئی چیز آسمان تو رب نے نازل نہیں کی تھی۔ نہ امامہ دے اقوال آسمان تو آئے، نہ محدثین دیاں اپنیاں باتاں آسمان تو آئیاں، نہ علماء دے فتوے آسمان تو آئے، نہ چار فقہ آسمان تو آئیاں، فقہ حنفی، فقہ شافی، فقہ مالکی، فقہ حنبلی، انہاں وچوں کوئی بھی فقہ آسمان تو نازل ہوئی نہیں۔ نہ کوئی فقہ آسمان تو آئی، نہ کسی امام تے آسمان تو وحی اتری، نہ کسی مولانا دے اتے آسمان تو کلام نازل ہویا۔ یہ رب دا قرآن اترے ہے تے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اترے ہے۔ اس لئی
جو قرآن کہندا ہے اوہی اللہ دے پیغمبر دی زبان کہندی ہے اور جو آپ دی زبان کہندی ہے اوہی رب دا قرآن کہندا ہے تے جے انہاں دوواں چیزاں نو ہتھاں وچ پکڑ لئیے سینے نال لگا لئیے پھر بندہ گمراہ نہیں ہوندا پھر اختلاف نہیں ہوندا پھر جھگڑا نہیں ہوندا پھر تنازع نہیں ہوندا پھر رولا نہیں بندا پھر پریشانی نہیں آندی پریشانی ادو آندی ہے رولا ادو بندا ہے اختلاف ادو پیندا ہے جھگڑا ادو بندا ہے جدوں قرآن تے حدیث نو چھڈ کے تسی مختلف فقہ دے پیچھے چل پاو گے مختلف اماماں دے پیچھے چل پاو گے مختلف فقیہاں دے پیچھے چل پاو گے پھر ہر فقیہ دی اپنی گل ہے او کچھ آکھے گا دوجا کچھ آکھے گا تیسرا کچھ آکھے گا چوتھا کچھ آکھے گا تو نہ پہلے دی منن جوگا نہ دوسرے دی منن جوگا نہ تیسرے دی منن جوگا نہ چوتھے دی منن جوگا ایک دی مننے تے تنہ نال اختلاف جے دو دی مننے تے دو نال اختلاف اور ایک دی مننے گا باقیاں دی مخالفت ہوئے گی جھگڑا مک سکدا اختلاف مک سکدا رولا نہیں مکدا ہاں جے رولا مکانا چاہتے ہو جے جھگڑا مکانا چاہتے ہو جے اختلاف ختم کرنا چاہتے ہو ایک ہاتھ وچ عرش والے دا قرآن پکڑ لو دوسرے ہاتھ وچ امام الانبیاء دا فرمان پکڑ لو جھگڑے مک جان گے اختلاف مٹ جان گے رولے ختم ہو جان گے اور ہدایت نصیب ہو جائے گی گمراہی ختم ہو جائے گی اللہ مینو توانو کتاب اللہ اور سنت رسول اپنے سینے نہ لگا کے اللہ انہ دعا تے عمل کرن دی توفیق عطا فرما دے یہ جڑا مسئلہ وسیلہ ہے نا یہ مسئلہ بھی سن لو بڑا سادہ جیا عام فہم مسئلہ ہے کوئی یہ دے اندر پریشانی والی بات نہیں کیویں جے اللہ دا قرآن ویکھو امام الانبیاء علیہ السلام دا فرمان ویکھو پھر اختلاف کوئی نہیں پھر جھگڑا کوئی نہیں پھر تنازع کوئی نہیں پھر رولا کوئی نہیں یہ سارا کچھ ادو ہوئے گا جدوں اللہ دا قرآن دے نبی علیہ السلام دا فرمان چھڈو گے جیڑی میں آج پڑھی ہے نا اے اللہ دا قرآن سپارہ 6واں سورت دا نام سورہ المائدہ جا کے ترجمے والا قرآن لے کے اس مقام دا مطالعہ فرما لینا آوازم دیئے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون وسیلہ مسئلہ اے وے میں دے تو انہوں پتہ ہی نہ ہوئے میں دس دے وہاں اختلاف کیے ساڈا ذہن اے وے ساڈا مسلک قرآن دے حدیث دے مطابق اے وے اللہ دا قرآن دے نبی علیہ السلام دی حدیث اے کہندی ہے کہ زندیاں کولوں دعا کروانا ایک وسیلہ ہے اس وسیلے تے عمل کیتا جا سکتا ہے کسے نیک اللہ دے بندے کولوں دعا کروانا جائز ہے اگر وہ زندہ ہوئے تھے نیک اعمال جڑے تسی کرتے ہو اینا نیک عملاں دا رب دے سامنے واسطہ پا کے وسیلہ دے کے رب کولوں دعا کیتی جا سکتی ہے نیک اعمال دا وسیلہ ڈالنا جائز ہے نیک لوگ جڑے زندہ نے انہاں کولوں دعا کروان والا وسیلہ ڈالنا جائز ہے لیکن کسے فوت شدہ دا واسطہ دے وسیلہ پا کے رب کولوں دعا منگنا جائز ہے نہیں بس اے اختلاف ہے کئی ساڈے ساتھی کہندے نے اے نہیں نبی دا
دا وسیلہ پا کے رب کو منگنا چاہیے، ولیاں دا وسیلہ پا کے رب کو منگنا چاہیے، بزرگاں دا وسیلہ پا کے رب کو منگنا چاہیے کہ آج زندہ ہون تے کوئی اختلاف نہیں، نبی کو دعا کروا وسیلہ، ولی زندہ ہے ولی کو دعا کروا وسیلہ، بزرگ زندہ ہے او دے کو دعا کروا وسیلہ، لیکن جدو نبی فوت ہو جائے، ولی فوت ہو جائے، بزرگ فوت ہو جائے، صالح فوت ہو جائے، متقی فوت ہو جائے، شہید فوت ہو جائے، اے عالم فوت ہو جائے، حافظ فوت ہو جائے، اور اے دی قبر تے جا کے دعا کرنا، اللہ ایس نبی دے واسطے، اللہ ایس ولی دے واسطے، اللہ ایس بزرگ دے واسطے، اللہ ایس شہید دے واسطے، اللہ ایس نیک دے واسطے مینوں معاف فرما دے، اللہ دے واسطے نال میری فلاں ضرورت پوری کر دے، اللہ دے واسطے نال مینوں اپنا قرب دے دے، اوے آ جیڑا وسیلہ فوت شدگان دا وسیلہ پا کے رب کولو منگنا اے ناجائز ہے، کتاب اللہ دے خلاف ہے، سنت رسول اللہ دے خلاف ہے، اے جائز نہیں، بلکہ میں دلیل نال اللہ دے فضل نال ثابت کرانگا، او فوت شدگان دا وسیلہ پا کے رب کو منگنا اے عقیدہ مکے دے مشرکاں دا سی، مکے دے مشرک بھی فوت شدگان دا وسیلہ پا کے رب دا قرب منگ دے سن، اور جیڑا آج فوت شدگان دا وسیلہ پا کے رب کو قرب منگ دے انہوں اپنے عقیدے تے غور کرنا چاہیے، نظر ثانی کرنی چاہیے، دلیل نال اللہ دے فضل نال بات کرا۔ میں جڑی آیت پڑھی ہے نا اے سپارہ 6واں، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اور ایمان والےو اللہ کو ڈر جاؤ، اللہ کیویں ڈریے تے کی کریے، فرمایا وابتغوا الیہ الوسیلہ، اللہ کو ڈرن دا مطلب ہے اللہ دیاں نافرمانیاں نو ترک کر دیو، رب کو ڈرن دا مطلب ہے اللہ دی اطاعت فرما برداری کرو، تے وابتغوا الیہ الوسیلہ، اللہ دا قرب حاصل کرنے واسطے وسیلہ تلاش کرو، اللہ دی نزدیکی حاصل کرنے واسطے وسیلہ تلاش کرو، رب دی محبت حاصل کرنے واسطے وسیلہ تلاش کرو، اللہ کو اپنیاں دعاواں قبول کروان واسطے وسیلہ تلاش کرو، اللہ کی دا وسیلہ تلاش کریے، اللہ لوگ کہندے نے فوت شدہ نبیاں دا وسیلہ تلاش کرو، اللہ لوگ کہندے نے فوت شدہ ولیاں دا وسیلہ تلاش کرو، اللہ لوگ کہندے نے فوت شدہ شہیداں دا وسیلہ تلاش کرو، اللہ تو کنہ دا وسیلہ تلاش کرن دا حکم دینے، فرمایا جے گل سمجھ آئے تو میں اگلے لفظ جی سمجھا دیتی ہے، اللہ کی میں سمجھا دیتی ہے، فرمایا وابتغوا الیہ الوسیلہ، فرمایا وسیلہ اللہ دا قرب حاصل کرنے واسطے تلاش کرو، اللہ دے قرب دا ذریعہ تلاش کرو، وسیلے دا معنی ذریعہ، اللہ دی قریبی دا ذریعہ تلاش کرو، اللہ کی میں تلاش کریے، فرمایا وجاہدوا فی سبیلہ، وجاہدوا فی سبیلہ، اور نیک اعمال کرو، اللہ دی راہ دے اندر جہاد کرو، نمازاں پڑھو، زکاتاں دیو، صدقہ و خیرات کرو، روزے رکھو، نوافل پڑھو، فرائض ادا کرو، اللہ دے رستے دے اندر خرچ کرو، نیک اعمال کثرت نال کرو، اللہ کیوں فرمایا اس لئی اے نیک اعمال ہی وسیلہ جے اللہ دے قرب نو حاصل کرن دا، اے نمازاں ہی وسیلہ جے رب دی قربت حاصل کرن دا، اے روزے ہی وسیلہ جے اللہ دی نزدیکی حاصل کرن دا، اے حاجی وسیلہ جے اللہ دا قرب حاصل کرن دا، اے جہادی وسیلہ جے اللہ دا قرب حاصل کرن دا، اے روزائی وسیلہ جے اللہ دا قرب حاصل کرن دا، جے چاہندے ہو کہ تانوں اللہ دا
دا قرب مل جائے. نماز نال اللہ دا قرب تلاش کر, روزے نال اللہ دا قرب تلاش کر, جہاد نال اللہ دا قرب تلاش کر, دعا نال اللہ دا قرب تلاش کر, زکات نال اللہ دا قرب تلاش کر, صدقہ و خیرات نال اللہ دا قرب تلاش کر. او وسیلے دا مانا کتاب و سنت دے مطابق وے, اللہ دے حکم نو مان کے نیک اعمال کر کے اپنے رب نو راضی کرن دی کوشش کر. اے مطلب نہیں کہ قبراں تے جا کے تے قبراں والیاں دے وسیلے پا کے اللہ کولو دعا کر. اے مطلب جنہیں لے او حقیقت تو دور چلا گیا ہے. او دے کول نہ اللہ دے قرآن وچوں کوئی دلیل, او دے کول نہ نبی پاک دے فرمان وچوں کوئی دلیل. اور جیڑا اے مطلب لیندہ ہے, جیڑا اے معنی لیندہ ہے کہ فوت شدگان دا وسیلہ پا کے اللہ دا قرب حاصل کرنا چاہیے, اے دی دلیل نہ رب دے قرآن وچے تے نہ ہی نبی علیہ السلام دے بولو فرمان وچ. ایک بندہ اگے بھیجو ہے ساری جگہ دے اوتے رون کرے. ہاں جی توجہ فرماؤ, اللہ دا قرآن کہندا وسیلہ تلاش کرو. میں مانا کیتا ہے کہ وسیلہ کیڑا تلاش کرنے, وسیلہ او تلاش کرنے جدے اندر اعمال والی گل ہوئے, نیک کرنے نے, روزہ رکھنے, زکات دینی ہے, حج کرنے, عمرہ کرنے, نماز پڑھنی ہے, نوافل پڑھنے نے, فرائض پڑھنے نے, اے نے ذریعے اللہ دا قرب حاصل کرن دے. ایک بولو کی نے ذریعے, اے کی نے, اے وسیلے نے, اے بولو کی نے وسیلے. آنکھوں کی دلیل پیش کر. اور میں نے ایک گل دسو, قرآن نو آج دا مولوی صاحب زیادہ سمجھ سکتا ہے یا میرے پیغمبر اور میرے نبی دے صحابہ نے قرآن نو چوکھا سمجھے ہے؟ تہاڈا کی خیال ہے؟ آج دا مولوی صاحب, آج دا علامہ صاحب, آج دا مفتی صاحب, آج دا شیخ الحدیث صاحب, آج دا شیخ القرآن صاحب اس قرآن دے حدیث نو چوکھا سمجھدا ہے یا جنہ دے سامنے قرآن اتردا رہیا, جنہ دے سامنے حدیثاں بیان ہوندیاں رہیاں او چوکھا سمجھدے نے؟ اوئی چوکھا سمجھدے نے نا. آؤ انہاں کولوں پوچھ لئیے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی حضرت عبداللہ ابن عباس کہو رضی اللہ ہو, اے صرف صحابی نہیں, میرے پاک پیغمبر دا چاچے دا پتر پراوی ہے. عبداللہ بن عباس چچا زاد پائی حضرت عباس دا بیٹا ہے. اور ایک کون عبداللہ بن عباس ہے جدے متعلق میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائی, اللہم علمہ الکتابہ, اللہ اے میرے برا عبداللہ نو قرآن دا فہم عطا فرما دے, قرآن دی سمجھ عطا فرما دے. اور جدے متعلق میرے پیغمبر علیہ السلام دعا کر دین, اللہ انہوں قرآن دا فہم دے دے, قرآن دی سمجھ عطا کر دے. او دے نالو وڈا کوئی دنیا جو نبی تو بعد مفسر قرآن ہو سکدا, او سب تو وڈا مفسر قرآن. اسے واسطے عبداللہ بن عباس دے متعلق محدثین لکھ دے نے سید المفسرین, اور سارے مفسران دا سردار حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ. انہاں کولوں پوچھ لئیے عبداللہ جی تسی دسو, تساں نبی پاک کولوں قرآن پڑھیا, تساں نبی پاک کولوں حدیثاں پڑھیاں, تساں نبی پاک کولوں قرآن سمجھیا, تساں اس وسیلے دا معنی قرآن تے حدیث دا نبی پاک کولوں کیڑا سمجھیا ہے؟ تے حضرت عبداللہ بن عباس جواب دیندے نے, آ میرے ہاتھ وچ جتفسیر ابن کثیر ہے, دوسری جلد ہے, اس مقام دے اوتے جیڑی میں آیت پڑھی ہے 6واں سپارہ سورہ المائدہ اے دی تفسیر کر دیا. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن عباس دا ایک قول نقل کر دینے, حضرت عبداللہ بن عباس دی تفسیر نقل کر دینے. تے کی فرماندے نے؟ فرماندے نے آئیل قربتو, آئیل قربتو. آج جڑا آیت وچ لفظ وسیلہ آیا نا, اے دا معنی کر دینے. فرمایا وابتغوا الیہ الوسیلہ,
تسی یہ دا معنی کی کرتے ہو؟ فرمایا میں یہ دا معنی یہ کرنا وابتغوا الیہ القربا، او لوگو اللہ دا حکم ہے تسی اللہ دا قرب حاصل کرن دی کوشش کرو، اللہ دا قرب تلاش کرو۔ وسیلے دا معنی قرب ہے، وسیلے دا مطلب اللہ دی نزدیکی ہے، اللہ دا قرب تلاش کرو۔ اے عبداللہ جی اساں کیویں اللہ دا قرب تلاش کرنا ہے؟ حضرت عبداللہ بن عباس دا ایک شاگرد ہے امام قتادہ رحمت اللہ علیہ، اے عبداللہ بن عباس دی اس تفسیر نو بیان کردے ہیں، فرماندے نے وقال قتادۃ اے تقربوا الیہ بطاعتہ والعمل بما یرضیہ، فرماندے نے وابتغوا الیہ الوسیلہ دا مطلب ہے کہ تسی اللہ دی اطاعت کر کے، اللہ دی فرما برداری کر کے، ایسے اعمال کر کے جڑے اللہ نو راضی کر دین، ایسے کام کر کے جڑے اللہ نو خوش کر دین۔ او دنیا دے لوگوں تفسیر صحابی دی جے اللہ دے پیغمبر دا منن والا تفسیر پیا کردا جے، اور مسیلے دا مطلب ہے اللہ دا قرب کیویں تلاش کرنا ہے؟ اللہ دی اطاعت کر کے، اللہ دی فرما برداری کر کے، او اعمال کر کے جنہ عملاں نال عرش والا راضی ہو جائے، او اعمال کر کے اللہ دا قرب تلاش کرو، نمازاں پڑھ کے اللہ دا قرب تلاش کرو، روزے رکھ کے اللہ دا قرب تلاش کرو، جہاد کر کے اللہ دا قرب تلاش کرو، زکاتاں دے کے اللہ دا قرب تلاش کرو، صدقے کر کے اللہ دا قرب تلاش کرو، نوافل پڑھ کے اللہ دا قرب تلاش کرو۔ وابتغوا الیہ الوسیلہ دا مطلب ہے اللہ نو، اللہ دے قریب ہون دا ذریعہ تلاش کرو، مطلب ہے کہ نیک اعمال کرو تاکہ نیک اعمال دی وجہ تو تسی اپنے رب دے قریب ہو جاؤ۔ اے جے مطلب وابتغوا الیہ الوسیلہ، وسیلہ نیک اعمال نے، وسیلہ بولو کی نے حالے نہیں سمجھے تے اللہ دے فضل نال سادے کو سمجھان لئی مواد تھوڑا نہیں، سانو تے اللہ دی رحمت نال مواد دی کمی نہیں۔ آ میرے ہاتھ وچ ایک ترجمے والا قرآن ہے، سعودیہ تو آیا ہے، کتھوں آیا ہے؟ جیڑا حج دے عمرہ کر کے آیا ہے انہوں پتہ ہے کہ جدوں تو حج دے عمرہ کر کے واپس آندے نے تے سعودیہ دی حکومت والے اے قرآن تحفہ دیندے نے۔ اور پتہ جے کہ نہیں جے پتہ، اے او قرآن ہے، اے دے اوپر لکھے ہے اللہ اللہ، اے دے اوپر لکھے ہے شاہ فہد قرآن کریم پرنٹنگ کمپلیکس، مطلب ہے کہ خادم حرمین شریفین شاہ عبداللہ بن عبدالعزیز آل سعود کی جانب سے اللہ کی خوشنودی حاصل کرنے کے لیے وقف کیا جاتا ہے۔ ایک قرآن سعودیہ تو آیا، بولو کتھوں آیا ہے؟ سارے نہیں بولے کتھوں آیا ہے؟ ایک کسی پاکستان دے پریس نے انہوں چھاپیا، اے جناب پاکستان دے کسی شہر وچوں پرنٹنگ دی نہیں ہوئی، سعودیہ دے علماء نے، سعودیہ دی حکومت نے، بیت اللہ دے متولیاں نے، بیت اللہ دے اماماں نے، مسجد نبوی دے اماماں دے خطیباں نے، بیت اللہ دے اماماں دے خطیباں نے اے دے ترجمے تفسیر اتے اتفاق کیتا ہے، اس واسطے اینو چھپوا کے پوری دنیا دے اندر تقسیم کیتا ہے۔ اور لوگوں سنو اے کی لکھ دینے، اے دی تفسیر دے اندر کی لکھے ہے، سپارہ اوہی کڑ لو، 5واں سپارہ جے اللہ دے قرآن 6واں سپارہ، سورت دا نام سورہ المائدہ، اے دی تفسیر دے اندر لکھ دینے اور مان دینے وسیلے دا معنی وے جو کسی مقصود کے حصول یا اس کے قرب کا ذریعہ ہو، اللہ کی طرف وسیلہ تلاش کرو کا مطلب یہ ہوگا ایسے اعمال اختیار کرو جس سے تمہیں اللہ کی رضا اور اس کا قرب حاصل ہو جائے۔ پتہ لگا اوے جنہاں نو تو دلیلاں بنانے اے 20 تراویاں پڑھتے نے اور چل تینوں 20 تراویاں دے نظر آ گئیاں، باقی دے کم نظر کیوں نہیں ہوندے؟ آ ویکھ لے آ قرآن ہو تو ہی چھپ کے آیا ہے، اے دے اندر بھی یہ ہوئی تفسیر لکھی ہے۔ کیڑی تفسیر کہ
وسیلے دا مانا اے وے اللہ نو راضی کرن واسطے نیک اعمال کرو، اللہ دا قرب حاصل کرن واسطے نیک اعمال کرو۔ ایک امام شوکانی ہوئے نے انہاں تفسیر لکھی ہے جنوں تفسیر شوکانی کیا جامدا ہے، او دے اندر بھی لکھ دے نے امام شوکانی رحمت اللہ علیہ فرماندے نے ان الوسیلۃ الذی ہی القربۃ تصدق علی التقوی وعلی غیرہ من خصال الخیر التي يتقرب العباد بها الى ربهم۔ اس عبارت کا ترجمہ بھی سن لے، امام شوکانی رحمت اللہ علیہ اپنی تفسیر شوکانی کے اندر لکھ دینے وسیلہ جو قربت کے معنی میں ہے تقوی اور دیگر خصال خیر پر صادق آتا ہے، جن کے ذریعے سے بندے اپنے رب کا قرب حاصل کرتے ہیں۔ اسی طرح منہیات و محرمات کے اجتناب سے بھی اللہ کا قرب حاصل ہوتا ہے، اس لیے منہیات و محرمات کا ترک بھی قرب الہی کا وسیلہ ہے۔ اگو امام شوکانی جڑی گل لکھتے ہیں وہ بھی نوٹ کر کے لے جا اور مانتے ہیں لیکن جاہلوں نے اس حقیقی وسیلے کو چھوڑ کر قبروں میں مدفون لوگوں کو اپنا وسیلہ سمجھ لیا ہے، جس کی شریعت میں کوئی بنیاد نہیں ہے، جس کی شریعت میں کوئی بنیاد۔ امام شوکانی بھی یہی گل فرماندے نے وسیلے دا معنی ہے وے نیک اعمال کر کے اللہ نو راضی کر لو۔ حضرت عبداللہ بن عباس بھی یہی گل کہندے نے وسیلے دا معنی ہے وے نمازاں پڑھ کے نیک اعمال کر کے رب نو قریب اپنے کر لو۔ حضرت امام قتادہ بھی یہی تفسیر فرماندے نے وسیلے دا مطلب ہے وے کہ نیک اعمال کر کے اللہ دا قرب حاصل کر لو، اللہ دی اطاعت فرما برداری کر کے رب دی نزدیکی حاصل کر لو۔ اور جدو سارے مفسر پہلی صدی دے اور تینوں اے ہوئی مانا بے دستے نے کہ وسیلے دا مانا اے وے رب دا قرب حاصل کر نیک اعمال کر کے نمازاں پڑھ کے روزے رکھ کے حج کر کے زکاتاں دے کے صدقہ و خیرات کر کے جہاد کر کے اے سارے نیک اعمال کر کے اللہ دا قرب حاصل کر تے پھر وسیلے دا مطلب اے ہوئی ہے۔ اور قبراں میں جب پہ لوکاں نو وسیلہ بنان دی نہ دلیل قرآن وچ نہ نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان وچ، تے اے جڑا قبراں چ پیا لوکاں دا وسیلہ بانے نا، چاہے کوئی نبی دا وسیلہ پائے، چاہے کوئی فوت شدہ ولی دا وسیلہ پائے، چاہے کوئی فوت شدہ بزرگ دا وسیلہ پائے، یہ جائز نہیں۔ یہ بولو جائز، سارے بولو جائز۔ آنکھوں کے کتھے لکھے ہے؟ اللہ دے قرآن میں لکھے ہے، سپارہ 15واں سورت دا نام سورہ بنی اسرائیل ہے۔ اللہ دن بڑا لگا ہے، روزے دی شدت ہے، بولنا بڑا مشکل ہے، اللہ تو اپنی رحمت نال قبول فرما لے۔ آئینے لوگ انی حبس تے گرمی چ بیٹھے نے، تیرا قرآن پہ سن دینے ارشا مالیا انہاں دیاں دلاں دیاں نیک مراداں پوریاں فرما دے۔ آؤ سنو رب دا قرآن سورہ بنی اسرائیل جے سپارہ 15واں جے آواز آمدی ہے قل ادعوا الذین زعمتم من دونہ فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا اولئک الذین یدعون یبتغون الی ربهم الوسیلہ ایہم اقرب ویرجون رحمتہ ویخافون عذابہ ان عذاب ربک کان محذورا۔ سپارہ 15واں سورت بنی اسرائیل جے اس سورت دی آیت نمبر 56 تے 57 جے کر جا کے ترجمے والا قرآن لے کے مطالعہ کر لینا کی لکھے ہے۔ اللہ کی فرماندے نے فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اعلان فرما دے ہو ادعوا الذین زعمتم من دونہ اور پکار لو
تو سوا بھی سمجھتے ہو، جنہاں نو تسی مشکل کشا رب تو علاوہ سمجھتے ہو، جنہاں نو حاجت روا اللہ تو علاوہ سمجھتے ہو، جنہاں نو بیڑیاں تارن تے ڈوبن والا اللہ تو علاوہ سمجھتے ہو، بلا لو انہاں سارے نو، پکار لو انہاں سارے نو، اللہ کی ہوئے گا؟ فرمایا فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا، اور سارے تیرے بنائے ہوئے خدا، سارے تیرے داتے بنائے ہوئے اللہ تو علاوہ، تیرے سارے بنائے ہوئے مشکل کشا اللہ تو علاوہ، تیرے سارے بنائے ہوئے حاجت روا سارے کٹھے ہو جان، تیری تکلیف دور بھی نہیں کر سکتے تے تیری تکلیف نو آسانی میں تے تبدیل بھی نہیں کر سکتے، تے یا اللہ وسیلے دا مطلب کیویں سمجھ آئے گا؟ فرمایا اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلہ، اور جنہاں نو تسی اللہ دا قرب حاصل کرنے واسطے پکارتے ہو، جنہاں نو تسی اللہ دی نزدیکی حاصل کرنے واسطے آوازاں مارتے ہو، جنہاں نو تسی رب دا قرب تلاش کرنے واسطے وسیلہ بناندے ہو، اوے اے ویلا نہیں جے بن سکدے، اللہ کیوں نہیں بن سکدے؟ فرمایا ایو یبتغون الی ربہم الوسیلہ، اور تسی انہاں نو وسیلہ بناندے ہو، اے تے آپ اگوں رب نو راضی کرن دے وسیلے پہ تلاش کردے نے، اے تے آپ اللہ دے قریب ہون دا وسیلہ تے ذریعہ پہ تلاش کردے نے، تے انہاں دا خیال اے وے ایہم اقرب ویرجون رحمتہ، اے جنہاں نو تسی وسیلے پاندے ہو، اے تے آپ رب دا قرب حاصل کرنے واسطے، اللہ دی نزدیکی حاصل کرنے واسطے، اللہ دی محبت حاصل کرنے واسطے، اللہ دی رضا حاصل کرنے واسطے اپنے نیک عملاں دا رب دے سامنے وسیلہ پہ پاندے نے، اور جنوں اپنے آپ نو وسیلے دی لوڑ ہے، اور دس تیرا وسیلہ کیویں بن سکدا ہے؟ قرآن جے رب دا قرآن پڑھیا جے جا کے کوئی کہہ سکدا ہے مولوی اپنے کولوں مانا پیا کردا ہے، جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لینا، رب دا قرآن کی آندا ہے، اور جنہوں تسی اللہ دا قرب حاصل کرن دا ذریعہ بناندے ہو، جنہوں تسی اللہ دے وسیلے اللہ دے نزدیکی واسطے ذریعہ تے وسیلہ بناندے ہو، جنہ دے واسطے تے وسیلے تسی پاندے ہو، انہاں تے اپنی فکر لگی ہے، او تے آپ اس کوشش دے اندر نے کہ کیویں اللہ دا قرب حاصل ہو جائے، کیویں رب دی نزدیکی حاصل ہو جائے، کیویں اللہ دا پیار حاصل ہو جائے، کیویں اللہ دی محبت حاصل ہو جائے، کیویں اللہ دی رضا حاصل ہو جائے، اوے جڑے آپ وسیلے دے محتاج نے اور تیرا وسیلہ نہیں بن سکدے، اور جنہاں نو او وسیلہ بناندے نے تو بھی انہاں نو وسیلہ بنائیا۔ اس آیت دے مطابق بعض لوگ آندے نے جی ایتھے رب نے نفی کیتی ہے بتاں دی، کنہ دی نفی کیتی ہے؟ بتاں دی، نبیاں دی نفی نہیں کیتی، ولیاں دی نفی نہیں کیتی، نیک لوگاں دی نفی نہیں کیتی، پتھر دیاں مورتیاں دی نفی کیتی ہے کہ پتھراں دیاں مورتیاں نو واجہ مار کے رب دے درمیان وسیلہ نہ بنایا کرو۔ میں ایک سوال کرنا چاہنا، رب کہندا ہے جنہاں نو تسی وسیلہ تلاش کردے ہو او تے آپ رب دے قرب دا وسیلہ لبدے پھردے نے، اور مینوں دسو جے اے دے تو مراد پتھراں دے پوتی نے تے پتھراں نو رب دا قرب حاصل کرنے واسطے وسیلیاں دی ضرورت ہے؟ جے دے تو مراد لکڑی دے بت نے، جے دے تو مراد پتھر دے بت نے، تے پتھراں دے بتاں نو رب دا قرب حاصل کرنے واسطے کیڑے وسیلے دی لوڑ ہے؟ اور لکڑی دے بتاں نو رب دا قرب حاصل کرنے واسطے کیڑے وسیلے دی لوڑ ہے؟ اور وسیلے تلاش کرنا ذی عقل انسان دا کم ہے، ذی روح انسان دا کم ہے، ذی شعور انسان دا کم ہے۔ پتہ لگا ایتھوں مراد اللہ دے نبی نے، اللہ دے ولی نے، نیک صالح لوگ
لوگ نے اور تسی انہاں دے وسیلے پا کے رب کولوں دعاواں کردے ہو. اے نبی دے ولی دے شالے آپ اللہ دے قرب دے وسیلے پہ تلاش کردے. اے نہیں تیرا وسیلہ بن سکدے فوت ہون تو بعد. اے نہیں ذریعہ بن سکدے. اچھا ایک اور گل ہے آندے ہو ساڈی اینا اگے اینا دی رب اگے ساڈی رب سندا نہیں تے اینا دی پورا مینوں پڑھا ساڈی رب سندا نہیں اینا دی موڑدا نہیں ساڈی اینا اگے اینا دی عرش والے رب اگے اے ہوئی نظریہ ہے. دسو اے ہوئی عقیدہ ہے ساڈی اس قبر والے اگے قبر والے دی عرش والے اگے ساڈی اس پیر اگے جڑا فوت ہو گیا اس پیر دی عرش والے اگے ساڈی اس نبی دی قبر اتے اس نبی دی عرش والے اگے ساڈی اس ولی اگے اس ولی دی عرش والے اگے. اے ہوئی نظریہ ہے اے ہوئی عقیدہ ہے. ہن آ جاؤ مکے وچ چلیے نبی علیہ السلام دے دنیا تے آن تو پہلا اور آپ دے آن تو بعد بھی 40 سال جدوں تک نبوت نہیں ملی مکے دے کافر مکے دے مشرک بتاں نو پوج دے سن بتاں دے سامنے قربانیاں کر دے سن بتاں دے نام دی نظر نیاز چڑھان دے سن بتاں دے سامنے اعتکاف کر دے سن بتاں دے نام دے صدقے خیرات کر دے سن. اے جدو میرے پاک پیغمبر علیہ السلام آئے تے رب نے قرآن نازل کیتا فرمایا سونیا انہاں نو پوچھو آ انہاں دی پوجا کیوں کردے نے انہاں دی بتاں دی عبادت کیوں کردے نے انہاں دے سامنے متھے کیوں ٹیکتے نے انہاں دے سامنے سجدے کیوں کردے نے انہاں دے نام دے چڑھاوے کیوں چڑھاندے نے انہاں دے جناب چادراں اُتے کیوں پاندے نے بھولنا دے جناب ہار کیوں پاندے نے انہاں دے نام دے تبرک کیوں بندے نے. اور مکے دے مشرکو دسو تسی یہ کام کیوں کردے ہو. ان مکے دے مشرکاں کو جواب دیتا عرش والے رب نے قرآن بنا دیتا. آج سن مکے دے مشرکاں دا جواب سن لے آج وسیلے پان والیاں دا عقیدہ ویکھ لے فیصلہ آپ ہی کر کے چلا جا. حق کی ہے باطل کی ہے سچ کی ہے جھوٹ کی ہے صحیح کی ہے غلط کی ہے فیصلہ تیرے ہاتھ وچ میں دے دینا. سورہ اللہ دے قرآن دا سپارہ 53 جے سورت دا نام زمر جے اس سورت دی پہلیاں 2 آیتاں چھڈ کے تیسری آیت جے آواز آندی ہے الا للہ الدین الخالص والذین اتخذوا من دونہ اولیاء ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفا. اے مکے دے مشرکو تسی خالص اللہ دا دین کیوں نہیں مندے اللہ دی توحید والا دین کیوں نہیں مندے اللہ دی خالص عبادت والا دین کیوں نہیں مندے. اے انہاں دے سامنے جانور ذبح کیوں کردے ہو اے پتاں دے سامنے تسی سجدے کیوں کردے ہو. اگوں جواب کی آندا ہے آندے نے ما نعبدہم اسی انہاں دی عبادت اس لئی کرنے ہاں اسی انہاں نو سجدے اس لئی کرنے ہاں اسی انہاں دے نام دی نظر تے نیاز اس لئی دینے ہاں اسی انہاں دے چڑھاوے اس لئی چڑھانے ہاں اسی انہاں کے ترلے اس واسطے مارنے ہاں. اور کادے لئی مار دے ہو آندے نے لیقربونا الی اللہ زلفا اسی انہاں نو راضی کرنے ہاں تاکہ اے ساڈے رب نو ساڈے تے راضی کر دے. اسی انہاں دے ذریعے اللہ دا قرب حاصل کرنا چاہنے ہاں لیقربونا الی اللہ اسی انہاں نو سجدے کر کے اللہ دی نزدیکی حاصل کرنا چاہنے ہاں لیقربونا الی اللہ اسی انہاں دے نام دے چڑھاوے دے کے رب دا قرب حاصل کرنا چاہنے ہاں لیقربونا الی اللہ اسی انہاں دے سامنے بکرے کوہ کے اللہ دا قرب حاصل کرنا چاہنے ہاں. اے ہوئی عقیدہ مکے دے مشرکاں دے او
بتاں دے سامنے اے سارا کچھ کردے سن تاکہ اے بت انہاں نوں رب دے قریب کر دین تے اج بھی لوکاں دا اے ہوئی نظریہ ہے اسی قبراں والیاں دے سامنے اس لیے سارا کچھ کرنے ہاں تاکہ اے قبراں والے سانو رب دے قریب کر دین اور دس جیڑا نظریہ مکے دے مشرکاں دا ہے اگر اج کوئی او نظریہ بنا لوے تے انہوں کی آکھیں گا فیصلہ تیرے ہاتھ وچ جیڑا نظریہ مکے دے مشرکاں دا اوہی اج دے لوکاں بنائی پھر دے نے اور پھر یہ بھی گل سوچ لو سمجھ لو میں دے کوئی بھلیکھے چ نہ رہ جائے تسی آکھو گے جی او دے سارے مٹی دے بنائے ہوئے پتھراں دے بنائے ہوئے لکڑی دے بنائے ہوئے بتاں دے سامنے سارا کچھ کرتے سن تاں رب نے آکھیا اور سنو اور بتاں دے سامنے نہیں سن کردے بتاں دے پیچھے جیڑیاں شخصیات سن انہاں دی رضا واسطے سارا کچھ کرتے سن دلیل میرے کو منگو میں پڑھے سیرت دیاں کتاباں تسی بھی پڑھ لو میرے پیغمبر علیہ السلام نے جدو مکہ فتح کیتا بیت اللہ وچوں بتاں نوں گران لگے تے آپ علیہ السلام نے ویکھیا ابراہیم علیہ السلام دا بت بنا کے انہاں بیت اللہ وچ رکھے ہے اسماعیل علیہ السلام دا بت بنا کے انہاں بیت اللہ وچ رکھے ہے لات منات عزا اے شخصیات سن انہاں دے بت بنا کے انہاں نے بیت اللہ دے وچ رکھے نے اور پتہ لگا اے مٹی دے پتھراں دے بتاں نوں نہیں پوجدے سن اے بتاں دے پیچھے انہاں عظیم شخصیات نوں پوجدے سن اج دا انسان مٹی دی قبر تے سجدہ نہیں کردا بلکہ قبر وچ پے ہوئے بزرگ نوں سجدہ کردا ہے آندہ میری یہ دی اگے اے دی عرش والے اگے اے سن دے اے میری بولو اے سارے کی آندے نے میری اے تے رب دا قرآن کی آندہ ہے آواز ہوندی ہے وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَنْ فِي الْقُبُورِ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا قبر وچ جا کے پہ جاندا ہے سونیا تسی چاہو بھی تے انہوں سنا سکدے اور قبر والے نہیں جے سن دے تے جے تیرے عقیدے دے مطابق سن بھی لین اگو تیری مشکل کشائی نہیں کر سکدے تیری حاجت روائی نہیں کر سکدے تیریاں ضرورتاں پوریاں نہیں کر سکدے تیریاں حاجتاں پوریاں نہیں کر سکدے اوے او قبر وچ جا پینے اوے انہیں جو کے نہیں رہے مان تابے مسمع من فی القبور رب دا قرآن دے جڑے قبراں وچ ٹر جاندے نے تسی انہاں نوں سنا سکدے نہیں سنا سکدے پتہ لگا نہ قبر والے دا وسیلہ نہ مزار والے دا وسیلہ نہ فوت شدہ نبی دا وسیلہ نہ فوت شدہ ولی دا وسیلہ نہ فوت شدہ شہید دا وسیلہ نہ فوت شدہ بزرگ دا وسیلہ نہ کسی امام دا وسیلہ وہ سارے وسیلے کتاب و سنت خلاف نے کتاب و سنت مطابق جیڑا وسیلہ ہے وہ اے وے یا کسی زندہ کو دعا کروا لے یا نیک اعمال نو رب دے سامنے پیش کر کے اللہ کو دعا کر لے ان کہے اس وسیلے دی دلیل دیو میں دلیل دینا اس وسیلے دی جیڑا میں بیان کیتا ہے تے نالے دلیل بھی ہو جائے گی نالے ایک اور دلیل دا رد بھی ہو جائے گا روایت صحیحہ دے اندر موتا امام مالک وچ موجود دیگر کتاباں دے اندر روایت موجود مدینے دے اندر قحط پہ گیا کی پہ گیا قحط پہ گیا مدینے وچ میرے پاک پیغمبر دی قبر موجود ہے میرے نبی دی قبر مدینے وچ موجود ہے حضرت عمر فاروق دا دور خلافت ہے بارش نازل نہیں ہوندی حضرت عمر نے نبی پاک دے چاچے حضرت عباس نو بلایا آکھیا عباس جی اگے اسی نبی پاک علیہ السلام کو لو دعا کرواندے سان تے رب بارشاں نازل کر دیندا سی ہن نبی پاک وفا پا گئے نے اور بولو نبی پاک
اور جنہ دا عقیدہ ہے کہ زندہ نے اتیان کرو. عمر فرماندے نے نبی پاک وفات پا گئے نے, اے چچا جان ہن اسی نبی پاک کو دعا نہیں کروا سکدے, لہذا چلو تسی نبی دے چاچے ہو, تسی اللہ کو دعا کرو, اللہ تہاڈی دعا قبول کر کے ساڈے تے بارش نازل فرما دے. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ چاہ رہے نے, جدوں میدان دے اندر پہنچے حضرت عمر نے بھی ہاتھ اٹھائے نے, سارے صحابہ بھی ہاتھ اٹھائے نے, حضرت عباس نے بھی ہاتھ اٹھائے نے, تے حضرت عمر دعا کی کرتے نے. اس دعا دا ترجمہ ہے الفاظ حدیث وچ موجود نے, جنہ ویکھنا ہوے اسی اللہ دے فضل نال جمعے تو فوری بعد وکھان واسطے تیار ہاں. فرماندے نے حضرت عمر عرشاں والیا اگے بارش دی لوڑ ہوندی سی, اسی تیرے نبی کو دعا کرواندے سا, تو ساڈے تے بارش نازل کر چھڑنا سے. اللہ ہن تیرا نبی فوت ہو گیا ہے, اللہ اسی تیرے نبی دے چاچے نو لے کے آئے ہاں, اللہ اپنے نبی دے چاچے دی دعا قبول کر کے ساڈے تے رحمت دی بارش نازل فرما. اتلو عباس نے دعا کی تھی, اتلو رب نے رحمت دی بارش نازل فرما دی تھی. آئی وسیلہ, اور جے فوت شدگان دا وسیلہ پانا مسئلہ ٹھیک ہوندا تے دسو مدینے وچ نبی پاک نالوں اونچی کسے دی قبر ہے؟ مدینے وچ نبی پاک فوت بھی ہو گئے نے, تے کائنات وچ نبی پاک دے وفات پا جان دے باوجود بھی آپ تو بعد کوئی عظمت تے شان آپ تو ود لے کے آ سکدا نہیں آ سکدا. میرے نبی قبر وچ بھی پے نے تے ساری کائنات تو ود کے عظمتاں والے. حضرت عمر نے قبر نبی تے جا کے نہیں آکھیا نبی جی بارش نہیں ہوندی, بارش کو آکھیا بولو, آکھیا کنو آواز ماری ہے؟ زندے نو. کنو آواز دیتی ہے؟ عباس جی تسی زندہ ہو, نبی جی فوت ہو. نبی علیہ السلام فوت ہو گئے نے, چاچا جی تسی زندہ ہو. اگے نبی پاک زندہ سن, دعا آپ کو لوگ کروا لئی دی سی, اور آپ زندہ نہیں رہے, آپ وفات پا گئے نے. چاچا جی چلو چل کے دعا کرو. تے الفاظ کی نے اللہ اگے اسی نبی نو لے کے اونے سا بارش لئی, ہن نبی دنیا تو نہیں رہے, تیرے کو لا گئے نے, اللہ نبی دا چاچا لے کے آئے ہیں, دعا قبول فرما لے. اے وسیلہ با وسیلہ علماء کو دعا کروا, نیک لوگا کو دعا کروا, صالحین کو دعا کروا, زندہ ولیاں کو دعا کروا, نیک متقی پرہیزگار لوگا کو دعا کروا. بھائی اپنی ماں کو دعا کروا, اپنے باپ کو دعا کروا, اور تیری ماں دے تیرے پیو نالوں ود کے دنیا تے ولی کوئی نہیں. اب میں تے حیران ہوں نا, ماں نو گالاں کر دے, پیو نو تکے مار دے, تے دعا کروان واسطے ملتان جاندے ہے نا پاگل. او گھر دا ولی چھڈ کے باہر جڑا جا کے ٹکرا مارے اونوں عقل مند آکھو گے؟ جیدے گھر ولایت موجود ہے ماں, اور جیدے پیراں تھلے رب دی جنت, باپ جیدی رضا وچ رب دی رضا, جیڑا راضی ہو جائے تے عرش والا رب تیرے تے راضی ہو جائے, اور ماں تیرے تے راضی ہو جائے, تیرے رستے سارے کھل جان. اور تو اینا ولیاں نو چھڈ کے باہر قبراں تے جا کے ٹکرا مارنا, تینوں کون عقل مند آکھے گا؟ ماں کو دعا کروا, باپ کو دعا کروا, نیک لوگا زندیاں کو دعا کروا, ولیاں کو کروا, نیک زندیاں کو. فوت شدہ تیری سن سکدے, اگے پہنچا سکدے, کیوں جی ہون تک کوئی اختلاف نظر آیا جے؟ قرآن دی آیتاں پڑھ دے جاؤ, حدیثاں نال ملاندے جاؤ, کوئی اختلاف رہندا ہے؟ اختلاف کدوں آئے گا؟ جدو قرآن دی آیتاں چھڈ کے ٹر پے, فلاں حضرت نے یوں کہا, فلاں شیخ نے یوں کہا, فلاں امام نے یوں کہا, فلاں بزرگ نے یوں کہا. جدو یوں دے گل پہنچی نہیں, قوم پاٹ گئی, اختلاف دا شکار. تے جے قرآن و حدیث تے رہیے پھر اختلاف رہندا, آ وسیلہ پا نہیں.
نیک عمل دا پا اے جی کیڑے نیک عمل دا وسیلہ پاواں مولوی جی میرے نبی کو پوچھ لے میرے نبی نے شے کوئی رہ نہیں دیتی ہر شے دی وضاحت کر چھڈی ہے اللہ اللہ اے ویکھو رب دا قرآن مقام ہوئی جے 6واں سپارہ جے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے روایت نقل کیتی ہے وسیلہ پانا ہی وسیلہ انج کر کے پا حضرت عبداللہ بن عمر بن عاص کہو رضی اللہ تعالی عنہ راوی نے بیان کرتے نے نبی علیہ السلام نے فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علي فإنه من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا ثم صلوا الله لي الوسيلة فإنها منزلة في الجنة لا تنبغي إلا لعبد من عباد الله وأرجو أن أكون أنا هو فمن سأل لي الوسيلة حلت عليه الشفاعة اے روایت صحیح مسلم دے اندر اے روایت ابو داود دے اندر ترمذی نسائی مسند احمد ابن حبان اور سنن بہقی دے اندر موجود ہے روایت سندن متن صحیح ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اور جدوں تسی بانگے نو بانگ کہندیا سنو فقولوا مثل ما یقولو تے جویں بانگا کہندا جاندا ہے تسی بھی انج آکھی جایا کرو تسی بھی انج بولو پر اسی انج نہیں آندے اسی گپا مارنے ہیں بانگا بانگ کہہ رہے ہیں اسی گلاں کرنے ہیں بانگا بانگ کہہ رہے ہیں اسی گفتگو کر رہے ہیں نا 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 مؤذن اذان کہے اللہ اکبر کہے تو بھی اللہ اکبر کہے مؤذن اشہد ان لا الہ الا اللہ کہے تو بھی اشہد ان لا الہ الا اللہ کہے مؤذن اشہد ان محمد رسول اللہ کہے تو بھی اشہد ان محمد رسول اللہ کہے مؤذن حی علی الصلاۃ کہے تو لا حول ولا قوت الا باللہ کہے مؤذن حی علی الفلاح کہے تو لا حول ولا قوت الا باللہ کہے مؤذن اللہ اکبر کہے تو بھی اللہ اکبر کہے مؤذن لا الہ الا اللہ کہے تو بھی لا الہ الا اللہ کہے اللہ دے نبی اذان دا جواب دے دیتا ہے ہن کی کرنا ہے فرمایا ثم صلوا علیہ ہن اذان دا جواب دین تو بعد میرے تیرا سکھایا ہویا درود پڑھے ہو میرے اوتے میرا سکھایا ہویا درود پڑھے ہو اور نبی پاک دا سکھایا درود کیڑا ہے اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد جیڑا درود ابراہیمی نماز وچ پڑھنا ہے وہی درود میرے نبی نے اذان تو بعد پڑھن دا حکم دیتا ہے اور دو گلاں دا پتہ لگا ایک تے نبی پاک نے فرمایا ہے درود اذان تو بعدوں پڑھیا جے پہلا پڑھنا میرے نبی نے فرمایا درود اذان تو پہلا نہیں اذان تو بعدوں پڑھیا جے نمبر 2 جڑا نماز وچ پڑھدے ہو اوہی پڑھیا جے اپنا بنایا ہویا درود پڑھنا کسے مولوی دا بنایا ہویا درود نہیں پڑھنا اللہ دے نبی درود بھی پڑھ رہے ہیں اذان دا جواب بھی دے رہے ہیں درود بھی پڑھ رہے ہیں اللہ دے نبی ہون کی کریے فرمایا ہن میرے واسطے اللہ کو وسیلے دی دعا کرو اللہ دے نبی کیڑی وسیلے دی دعا اللہ دے نبی کیڑا وسیلہ تواڈے واسطے تلاش کریے فرمایا اللہ دی جنت دے اندر ایک مقام ہے نام وسیلہ جدا نام اور رب دی جنت وچ ایک جگہ جدا نام بولو کی ہے فرمایا پوری کائنات دے انساناں وچوں ایک بندے نو مقام ملے مینوں امید ہے کہ او بندہ میں ہی ہوواں گا فرمایا تسی میرے کولو اس وسیلے نامی جگہ دا رب کولو سوال کرو اللہ دے نبی اسی تواڈے کولو سوال کران گے سانو کی ملے گا فرمایا اذان دا جواب دے او تو بعد درود ابراہیمی پڑھ او تو بعد میرے واسطے وسیلے دی رب کولو دعا کر اور کل قیامت نو میں تیرے حق وچ سفارشی بن کے آواں گا اللہ دے نبی و وسیلے دی دعا کیویں کرنی ہے او بھی سن لو میرے نبی نے سکھا دیتی ہے اللہم رب ہذہ الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمدا الوسیلۃ والفضیلۃ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ
بعد ثابت نے نہ اے تو بعد والے لفظ بولو. اور ٹی وی والی دعا نہیں پڑھنی, ٹی وی والی دعا, سارے بولو ٹی وی والی دعا, حدیث والی دعا پڑھنی. وہ اینی کوئی جے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. آج دعا فرمایا اذان تو بعد اے دعا پڑھ, درود پڑھ کے اے دعا پڑھ. اللہ دے نبی مینوں کی لبے گا؟ فرمایا حلت لہو شفا, اللہ کل قیامت والے دن او دے حق وچ مینوں محمد نو سفارشی بنا کے لے آئے گا. میں او دے حق وچ سفارش کراں گا, اونوں بخشوا کے رب دی جنت دا داخلہ عطا کرواواں گا. اے وسیلہ آویخ نبی پاک واسطے تو وسیلے دی دعا کر, نبی تینوں جنت میں لے کے جان گے. آ وسیلہ پا, آ وسیلہ پا. اگے چل, صحیح بخاری دے اندر روایت ہوندی ہے, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 3 بندے گھروں ٹرے سفر تے نکلے. توجہ ہے جے نا, مسئلہ جاوندا ہے نا پیا. انشاءاللہ جنوں تک میرے رب دی توفیق ہے ایتھے آن والا پیاسا نہیں جاندا. اللہ دی توفیق نال بھکھا ٹکر پاویں اسی کھوا نہ سکیے, مسئلہ پورا سمجھا کے کلاں گے انشاءاللہ. سنو, سیراب کر کے بھیجاں گے, رب دا قرآن سناواں گے, امام الانبیاء دا فرمان سناواں گے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے 3 بندے گھروں ٹرے, راہ وچ موسم جویں اج کل بدل دیا پتہ نہیں لگدا, انجی موسم بدلیا, بارش شروع ہو گئی. انہاں تیناں نے فٹافٹ ایک غار وچ وڑ گئے, بارش رکے گی تے اگے جاواں گے. اللہ دیاں قدرتاں اتوں پتھر گردا ہے تے غار دے منہ تے آ کے ٹھہر جاندا ہے, غار بند ہو جاندا ہے. کہن لگے مر گئے, اے پتھر بڑا بھارا ہے, اینوں تکا سن لا کے ویکھ لیا, اے اپنی تھاں تو ہلدا. ہن اللہ یہ بچا لوے, نہیں تے اسے تے ہوا بھی نہیں آندی, روشنی بھی نہیں آندی, مارے گئے. ایک وچوں بولیا, کہن لگا اور جیڑے رب واسطے اسی نیک عمل کرنے ہیں, اگر نیک عملاں دا وسیلہ تے واسطہ پا کے رب کولوں دعا منگیے تے حاضر ہو رہے, اللہ سانو معاف کر چھڑے تے اللہ نجات دے چھڑے. کہن لگے دوویں باقی دے بالکل ٹھیک ہے, چلو کریے دعا. ہن پہلا اپنا عمل پیش کر دے, آ ویکھ اعمال دا وسیلہ پیش کر. نبی پاک نے دسیا عمل پیش کر, رب اگے عمل پیش, وسیلہ پا عملاں دا. آندا اللہ میں بڈھے ماں پیو تے میرے بچے بھی سن بکریاں دا چرواہا, راتی دودھ چو کے لے آندا, پہلا ماں پیو نو پیاندا پھر بالا نو پیاندا. ایک راتی میں لیٹ ہو گیا اور ماں پیو کولو چیزاں لکا کے کھان والے ہو, دھیان کریو. لے آندا نا پھل فروٹ تے لکا کے اپنے کمرے چ لے جاندا ہے. ایک مائی میرے اگے رو پئی, کہن لگی مولوی جی مینوں کھان دی تما تے لالچ نہیں, مینوں دکھ اس گل دا ہے جنہاں نوں میں مصیبتاں تکلیفاں برداشت کر کے جوان کیتا ہے, آ جو پھل لے آندے نے تے لکا کے اندر وڑ جاندے نے, کدھر ماں نوں نظر نہ آ جائے. میں کھان تو بغیر بچ جاں گی, پر میرے نال سلوک کیہو جہا کردے نے. اور بد نصیب ہو انج دے کم کرنے والے ہو, نہ کریا کرو, ماواں نوں دکھ نہ دیا کرو. جیڑی شے لے اونا پہلا ماں نوں دیا کر. او بڈھے ماں پیو نے کنا کو کھا لے نہیں, تے جے لقمہ بھی اگر کھا کے تینوں دعا دے چھڑن تے دل کرے باقی دا بھاویں تیرے کول برکت نال مکے ہی نہ. فرمایا میں پہلا ماں پیو نوں دودھ پیاندا, ایک راتی میں لیٹ ہو گیا, بکریاں لے کے دور نکل گیا, واپس آیا تے ماں بھی سو گئی ہے, پیو بھی سو گیا ہے. میں دودھ چو کے پیالہ لے کے ماں پیو دے سرانے کھلو گیا, میں اٹھایا نہیں, جے نیندر خراب ہو جائے گی جے اٹھایا تے اللہ میں ساری رات کھلوتا رہا. حدیث دے الفاظ نے میرے چھوٹے چھوٹے بچے میرے پیروں تے بلک دے سو گئے, میں انہاں نوں دودھ نہیں پلایا, میں ساری رات ماں پیو دے سرانے کھلوتا رہا. آخر فجر طلوع ہو گئی, فجر وقت میری ماں تے میرا پیو اٹھے, میرا انہاں
نو دودھ پیش کیتا پھر اپنے معصوم بچیاں نو دودھ دیتا اللہ اے عمل میں تیرے واسطے کیتا ہے جے تینوں مقبول ہے اللہ سانو نجات دے دے نبی پاک فرماندے نے او دے اینی گل کرن دی دیر پتھر تھوڑا جا سرکدا ہے روشنی تے ہوا اندر آن لگ پیندی ہے پر باہر نکلن نو تھاں کوئی نہیں انہاں دا حوصلہ ود گیا ہن دوجا بولدا ہے آندا اللہ ایک میرے چاچے دی بیٹی سی میں اودے نال بدکاری دا ارادہ کر لیا اونے میرے کولو پیسے دا مطالبہ کیتا میں پیسے بھی مہیا کر دیتے جدوں میں بدکاری کرن لگا اونے آکھیا اتق اللہ اور رب دے بندیا اللہ کولو ڈر جا اللہ مینوں کسے دا ڈر نہیں سی میں صرف تیرے ڈر دی وجہ تو اللہ برائی تو باز آ گیا پیسے بھی انہوں دے دیتے اور دی ضرورت بھی پوری کر دیتی اللہ برائی بھی میں نہیں کی تھی اللہ صرف تیرے کو ڈر دیا کم کیتا ہے عرشہ والیا جے تینوں عمل مقبول ہے اللہ جو سانو نجات دے دے نبی پاک فرماندے نے پتھر اور سرک جاندے ہوا تے تو پندر آن لگ پیندی ہے باہر دا منظر نظر آن لگ پیندے پر باہر نکلن نو تھا موجود نہیں اور تیسرا بول دے آندے اللہ میرے کو ایک مزدور کام کرتا سی اللہ او کسے جھگڑے دی وجہ تو مزدوری چھڑ کے ٹر گیا اللہ میں او دی مزدوری دیاں بکریاں خرید لیاں بکریاں ود گئیاں ویچ کے گاں خرید لئی اللہ او دا میں ایک چرواہا رکھ لیا اللہ ایک ویلا گزر گیا او مزدور پھر میرے کو آیا آکے آندے چودھری جی مینوں میری مزدوری دے دیو میں تنگ دستا میں آکیا اے گامی تے گاہ چران والا غلام بھی تیرا ہے آکھن لگا چودھری جی مذاق نہ کرو ماریا نل میں آکھیا مذاق نہیں میں تیری مزدوری نو سام کے رکھے ہے آج جو کچھ بنیا تیری مزدوری نل بنیا لے جا اللہ میں سارا کچھ انہوں دے دیتا صرف تیری رضا واسطے اللہ جے تینوں مقبول ہے سانو نجات دے دے نبی پاک فرماندے نے پتھر تھلے گر جاندہ ہے غار دا منہ کھل جاندہ ہے اوہ اے وسیلہ پا لب ہاں اپنی زندگی جو کوئی ایسا عمل ہے ہی جیڑا رب کے پیش کر کے کہہ سکے اللہ اے عمل للہ تے میری اے مشکل دور کر دے عملان دا وسیلہ پا نمازان دا وسیلہ پا روزیان دا وسیلہ پا میرے پاک پیغمبر دے راتی ایک بابوے ہوتے پیرا دے اندے کعب اسلمی دا پتر رضی اللہ تعالیٰ نو ربیہ حضرت بولو میرے نبی دے گھر دے دروازے تے ساری رات پہرا دیندا ہے میرے نبی نے پیشاب پخانے لے جانا ہے برتن پانی دا بھر کے نال لے کے جاندا ہے ضرورتاں میرے نبی دیاں رات پہلے پوریاں کردا ہے ایک رات میرے نبی فرمان لگے ربیہ میں بڑا خوش ہویا سال ربیہ سوال کر میں رب کولوں لے کے دیواں گا تے ربیہ کی آندے نے اے روایت مسلم دے اندر ہے آندے نے اسالو کا مرافقتک فی الجنہ سونیا جے رب کولوں لے گئی دینا جے تے اج پھر اللہ کولوں دعا کرو اللہ جنت وچ تہاڈا ساتھ عطا فرما چھڈے میرے نبی فرماندے نے ربیہ کچھ اور مانگ لے اور دنیا مانگ لے کو پیسہ مانگ لے کو مکان مانگ لے تینوں جو نبی پا کے آکے آکھن اور مانگ وزیرہ بادیہ کی مانگنا ہے تو کہنا وزیرہ با سارا مینوں دے چھڈ تینوں مال دا حوث تینوں دولت دا لالچ انہاں نو نہیں انہاں نو آخرت دا فکر سونیا جنت دی رفاقت تو آدھی مل جائے ربیہ کو جو اور مانگ لے سونیا یہی چاہیے آپ فرماندے نے اچھا جے یہی لینا ہی پھر انج کریا کر انی علی نفسی کا پہ کثرت سجود تو کثرت نال نفلی نماز پڑھیا کر میں رب کو دعا کرانگا اور رب تیری نماز قبول کر کے میری دعا قبول کر کے تینوں جنت وچ میرا ساتھ عطا فرما چھڈے گا آوے ذریعہ آئی وسیلہ نبی پاک دا نبی پاک علیہ السلام دا فرمان پہ دس دے کہ رب دا وسیلہ اگر تلاش کرنا ہی تے نماز وچ نوافل وچ اعمال وچ زکاتاں وچ صدقیاں وچ ہویا مردیاں نو وسیلے پا کے دعا منگنا اے کتاب و سنت دا مسئلہ اے جاہلاں دیاں گلاں نے کتاب و سنت دا مسلک نہیں اللہ مینوں تانوں کتاب و سنت دے مطابق وسیلے نو سمجھ کے وسیلہ صحیح معنی اج رب کے پان دی توفیق عطا فرمائے ربنا تقبل منا